بسم الله الرحمن الرحيم. صلوات پڑھو. الحمد لله رب العالمين والعاقبه للمتقين وعزنا للمعبدين. السلام على سيد أشرف الأنبياء والمرسلين خاتم النبي كلا في شاني وما أرسل لك إلا رحمة للعالمين. خطبہ ختم. ٹائم بالکل مختصر ہے. عادت مطابق اکبر دے باب دی شان وچ مسدس پڑھنا. جت جت بیٹھا ہے دید میرے پاس رائے اکھی جانے تے مسافر شام جانے جڑی 18 پھراواں دی بھیڑ تے رل کے مر گئی ہے شام دے بارے ہے. توجہ عرض کر رہا ہوں پیغام حق جہاں کر جہاں گز نیا ہو سین سہارا دلال اکبر دا بابا تیری مہربانی سلوات پڑھو بابا دے بولا جہاں گئے سنایا حسین نے. میرے پاس دیکھو پیارے دین کو پیارے دین کے بچایا حسین نے. سگرا اولیاء علی بابا میں گناہ لکھتی ہوتی چالی دروازے دیرل کے مروے بسم اللہ میں نہ کر میں نہ کر نالے کے پیارے دین کو پیارے دین کے بچایا حسین نے. بسم
بسم اللہ بسم اللہ بسم اللہ میں نانے کے پیارے دین کو پیارے دین کا بچاؤ حسین ہے بسم اللہ میں نہ میں نہ اٹھا میں نہ آواز حق بلند کی تیروں کی چھاؤں میں رتبہ شہید آلو پایا حسین بسم اللہ رومن ڈال مقصد آواز حق بلند کی تیروں کی چھاؤں میں رتبہ شہید آلو پایا حسین ہے چادر کوئی نہیں بسم اللہ میں نہ اٹھا میں نہ اپنے جگر کے خون سے سارا کر گئے سارا کربلا سجایا حسین ہے چل گئی آئی میں کوئے دسا میں زینبا میرے سر تے چادر کوئی نہیں رات چاننی آئی باقر بال آئی سجاد بیمار آئی 1400 میل دی منزل بھیڑ کو ڈسا میں اپنے جگر کے خون سے سارا کر گئے سارا کربلا کر سجایا حسین ہے بسم اللہ میں نوکر ہوں بسم اللہ صبر رضا میں جو کچھ بھی تھا قربان کر دیا پیکر وفا بن کے دکھایا حسین ہے نے
تو باہر آوانیو او میڈا لازد امیمان بھیڑ قیدر دا سلام ہوئی بھیڑ شام پہ ویدی ایوی مل پڑھنا توڑی توجہ دے نو ویر مرا بلویچ تے آ گزری ای مقتل گا توں کر پکھی باندھ پرواز کرے زینب دے شرم حیات بسم اللہ مانا کر نویر مرا گے کر بلویس ایک نہیں دو نہیں تر نہیں عرض کر رہا نو ویر مرا کے کربل وچ تے آ گزری ای مقتل گا تو کر پکھی بند پرواز کرے زینب دے شرم حیات بسم اللہ مانا بازواں دے او کاغرت مان دریا تو کہ لٹی ای چادر فضال دا بابا پوچھے وال والے آن دے میں نو کرا بسم اللہ بسم اللہ مرا گے نویر مرا گے کرول وچو آ گزری ای مقتل گا تو کر پکھی بند پرواز کرے زینب دے شرم حیات بسم اللہ بسم اللہ دے او کاغر تمہارے دریا تو کہ لٹی ای چاد فضل دا بابا پوچھے وال والے آن دے مات بسم اللہ بسم اللہ او میرا ویر اکبر دی بھبھی آن محمد ماں آ مقتل گاؤں آئیے سیر دی دید پھر گئی عباس تو سیر دی آواز آدھی مدا نواب ویر قیدڑ بھین سلام ہوئی بھین شام پہ وینی آئی تیرے سہارے چپ کر کے میں وطن تو تر پہ آموں جدر زہرا دی کلام کی یوین کی ابا اس دی لاش تڑفی کپے گل چوالا دی تو سامبے شک میں دے آسرے تے تے کیتے سین سفر سہرا دے پہلے ویر تو پوچھئی شیر میڈا پا باندھے یا یا زادے بسم اللہ بننا ہے ہو کر گازی کیا میں دادے جڑا باہر خیام تو آ گئی حال جین دئی پتر سجا سجا میں نو کرا بسم اللہ بسم اللہ میں نو کرا بسم اللہ تو سابے شک میں دے تے کیتے سین سفر سارا دے اے پلے ویر تو پوچھ شیر مڈا پا باندھے یا یا زادے ہوڑ
در خیام تو آ گئے حال جیندے پتر سجاد بسم اللہ سجاد ہن پوچھ کے صلوات پڑھو اللہ اے زمانے میں بندے کو خدا کہنا سرکار ولایت کی توقیر کا کیا کہنا مشکل ہے زمانے میں بندے توقیر کا کیا کہنا مشکل ہے زمانے میں بندے کو خدا کہنا سرکار ولایت کی توقیر کا کیا کہنا او میرا ویر محمد مصطفیٰ علی مشکل کشان ارشاد فرمائیں یا علی میرے موٹھا تے سوارو مہر نبوت تے سوارو کعبہ دے وچ 360 بت انہاں نوں اٹھاؤ علی مشکل کشان محمد مصطفیٰ دے موٹھا تے سوارو ٹھیک ہے نا سائیں تھڑ جنائی بیٹھے 360 بت زمین تے آئے بت بول پین بت بولن تے کے آدن جب مہر رسالت پہ حیدر کے قدم آئے جب مہر رسالت پہ حیدر کے قدم آئے مجنون ہوا کعبہ خطرے میں سنم آئے بت گر کے لگے کہنے قرار کا کیا کہنا سرکار ولایت توقیر کا کیا کہنا مشکل ہے زمانے میں بندے کو خدا کہنا سرکار ولایت توقیر کا کیا کہنا جنگ ہوندی اے نال جوانا دے تے معصوم تے شست زمانے مدنا ذکر شتے نالی دے بے رحمی نالے چھوڑانے بسم اللہ بند پڑھ رہی ہے زہرا دلال اپنے چھوٹے پتر نو چاہ کے کر بھلا دے میدان دے وچ کی ہے امام دے ویلاں دے مسلمانوں تہاڈی نظراں دے وچ قصور وار دم آیا میرے بچے دا کیڑا گناہ ہے گڈ پانی دا ہویا عمر رس کر بس پویا اے ملاونا دن زہرا دلال پیونا پینا بچے دا کرے نہیں بچہ پانی منگے دسا ورنہ کوئی نہ زہرا دلال تس پتر دے منہ تے جھکدا جھکدا جھکی ہے تس لب چم کے سیدو کے فرمائے ملا سونا بچڑا نانے دی امت موج دا طلب کری نہیں ہے پانی منگے تے مل دے ورنہ کوئی نہ تس لب متحرک کوئی نہ لے لے آواز آندے بابا پانی پانی اور مل ملاؤں کیا پرے دھائیں اصغر دوسری بار پانی پہ منگ دے اس بچے نو نال تیر دے پانی دے اس ملاؤں نے کمان چاہیے کمان دے وچ تیر پایا کمان نو چکی دیتی ہے شس جمائیے ہاتھ کم کیے تیر زمین تے دتھے دوسری بار اس تیر چاہیے کمان دے وچ پایا کمان نو چکی دیتی ہے جدوں دوسری بار اس کمان نو چکی دیتی ہے علی دی پیاری نو ودی کنا دے نظر بیٹھی ہے سیر دو دراز کر کے رو کے فرمائے جنگ ہوں دی نال جوانا دے
تھے معصوم تے چست جمانے مدن ناز کرشتے نالی دے بے رحمی نالے چھڑا لے او میرا چھوٹا سا نہیں اصغر دا جائے بول کے چھڈیا مالے مینو بھی ودیا اصغر میں کما چھڈیا بسم اللہ میں نو کر ٹائم نہیں اگلا بن او میرا ویر اس ملاؤں دا دوسری وار تیر زمین تدتے ان سجے منے حسین بن نمیر کھڑاؤں پیر دی ٹھوکر مار کے آدھے تیرا دوسری وار دات کم ہوئے میں دے وڈے پھر اکبر نو ساگ ماریے میرا ہاتھ نہیں کمیا تیرا دوسری وار دا ہاتھ کم ہوئے اس تیسری وار تیر کماؤن دے وچ پائے کماؤن نو چکی دیتی ہے علی دی پیاری نو وڈی کنات جوڑی ہے اپنے خیمے چاہیے پیو دی دیتی ہوئی تیر کمان سین چاہیے انہیں وڈی کنات اندرو آ بیٹھی ہے کمان دے وچ تیر پائے کمان نو چکی دیتی ہے یا سین میں کلثوم دی دید پئی ہے پھر دے رب دے موٹا لا کے رو گیا دیے اجر گئی ہے دیکھتا صحیح بھر جائی جنگ پئی کری دیے اے دو بھیڑوں والے والے قدم چاہ کیوں جاتے آئی ہم جائے جا تر باؤ بیٹھی آئی سین آو کے رباب دی کلائی دے وچ ہاتھ پائے سین جھوڑ کے فرمائے ہاتھ چاہ گن تیر دنوں کو توں تے تے کو قسم ہو سین دے سار دی تے کو ناز تیر اندازی تے بھل میا دھی ہے در دے فوج شمردی آئیے گئی غربت سیداتے لڑی جنگ وچ مارتے گھر دی میں نو کرا